نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں گلاں بیان پیا کرنا، میں اپنے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں خوبیاں تواڈے سامنے ذکر پیا کرنا، نبی دی شان پیا بیان کرنا، نبی دے ہون دا مقصد دسنا چاہنا۔ اللہ پاک نے ایڈا عظیم نبی سانو عطا کیتا ہے، سونا رحمت دا پیغام آیا، کائنات دا بن کے امام آیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے آقا دنیا تے تشریف لے کے آئے، جا حالتاں دا اختتام ہو گیا ہے، سمجھو میرے نبی دے آمد دا مقصد سمجھیے۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وَأَنْتُمْ مُسْلِمُونَ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہ قولی رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی علما۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں۔ یا الہی اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ یا الہی تو رحیم ہے تو کریم ہے، تیری شان سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا ہم کو، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید، کل کائنات دا خالق مالک رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس ہو اللہ و بلا واسطے ہے۔
اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اللہ و بالا واسطے ہیں، اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ میرے محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، اللہ تبارک و تعالی نے پوری دنیا دے اتے بے شمار مخلوقات نو پیدا کیتا ہے۔ کسے نے 10,000 لکھیا، کسے نے 12,000 لکھیا، کسے نے 18,000 لکھیا کہ انی کو مخلوق دنیا تے وس دی، لیکن حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھیا وَمَا يَعْلَمُ جُنُودَ رَبِّكَ إِلَّا هُوَ، فرمایا کہ اے اللہ دے لشکر، اے اللہ نے ہی پتہ ہے کہ کنی کو تعداد اللہ نے اپنی مخلوقات دی پیدا کی تھی۔ تو انہاں ساریاں مخلوقاں دے وچوں اللہ رب العالمین نے انسان نو اشرف المخلوقات بنایا، اور پھر انساناں دے وچوں اللہ رب العالمین نے اپنے 1,24,000 کم و بیش پیغمبراں نو سب تو افضل بنایا، اور انہاں 1.25 پیغمبراں دے وچوں اللہ پاک نے سب تو زیادہ افضل عزت، عظمت، شان و شوکت والے تواڈے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بنایا۔ میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، شان مصطفیٰ دے حوالے نال چند باتاں تساں احباب دے گوش گزار کرنیاں نے۔ میرے پیاریو، نبی پاک علیہ السلام دے آن دا مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پتہ ہے کدوں سمجھ آندا ہے؟ جدوں نبی پاک علیہ السلام دے آن تو پہلوں عرب دے حالات نے نظر ماری جاندی، پھر ویکھدا ہے انسان، پھر سوچدا ہے کہ اس معاشرے دے اندر، اس سوسائٹی دے اندر، اس ملک دے اندر، اس قوم دے اندر کتنی زیادہ ضرورت سی پیغمبر دی۔ تو میرے پیاریو عزیزو، آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر نبی پاک علیہ السلام دی عظمت، آپ دی شان، آپ دا مقام، اس حوالے نال چند باتاں ذہن نشین فرما کے لے جانا، اور میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ مینوں حق سچ بیان کر کے سانو سبنا نو او دیتے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونےو اپنی زبان نبوت چوں اعلان کر دیو، جی جی رب جلیل کی اعلانے آوازم دیے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ اللہ پاک دا قرآن آ گیا ہے،
فرمایا اللہ دی رسی نو مضبوط ترجمہ سنیا جے اللہ دی رسی نو مضبوطی نال پھڑ لو تے آپس اندر تفرقے بازیاں اندر نہ پیا کرو فرمایا اللہ دی او نعمت یاد کرو اللہ پاک نے تواڈے تے انعام کیتا تواڈے تے نعمت کیتی فرمایا کدوں کیتی جدوں تسی ایک دوسرے دے دشمن بن چکے سو فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ خَوَانًا اللہ پاک نے تواڈے دلاں اندر اخوت دا جذبہ پیدا کر دیتا اللہ پاک نے تواڈے دلاں دے اندر محبت تے چاہت دا رشتہ پیدا کر دیتا فرمایا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فرمایا کہ تسی میرے نبی دے آن تو پہلو جہنم دے کنارے دے اتے کھڑے سو فَأَنْقَذَكُمْ مِنْهَا اللہ فرمان دے نے اساں تواڈے تے احسان کر دیا ہویا اپنے نبی دے ذریعے تانوں اس جہنم تو بچا لیا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ اللہ انجی اپنیاں ایتاں کھول کھول کے بیان کردا ہے تاکہ تسی ہدایت یافتہ بن جاؤ میرے پیارے ہو نبی پاک علیہ السلام دے آن تو پہلو معاشرہ جہالت دا درس دے رہا سی تے اللہ پاک دے قرآن نے انج فرمایا وَإِن كُنتُم مِّن قَبْلِ لَمِنَ الضَّالِّينَ فرمایا نبی پاک نے آن تو پہلو فرمایا جہالت عام سن میرے نبی دے آن تو پہلو جہالت ہی جہالت سی تاریکی سی میرے آقا علیہ الصلوۃ والسلام سورج بن کے اس تاریک راتاں دے اتے روشن ہو گئے تے دن چڑھ گیا میرے پیاریو کنیاں جہالتاں سن میرے نبی دے آن تو پہلو اللہ جاندا میں انہاں جہالتاں دا تذکرہ کراں تے پورا جمعہ اسے گل اندر نکل جائے گا پر اج میں گل کے اور کرنی چاہنا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلو کنیاں جہالتاں ہویا کر دیا سن کتے ماں بیٹی نو منڈیاں دے اندر بیچیا جاندا سی کتے بیٹیاں نو زمین اندر زندہ درگور کر دیتا جاندا سی کتے ایک بیت اللہ دے اندر کتنے سارے بت رکھ کے تے اونا دی پوجا کیتی جاندی سی تے کتے میرے آقا دے آن تو پہلو جتنے گھر دے اندر افراد ہویا کر دے سن او نہیں اونا دے مشکل کشا ہویا کر دے سن کتے جہالتاں انیاں ود گئیاں سن لوگ اپنے باپ نو غلام بنا کے بیچ دیا کر دے سن اللہ پاک نو اس کٹی پھٹی انسانیت تے ترس آ گیا ہے اللہ پاک نے انسانیت دی ہدایت دا منصوبہ بنا لیا ہے اللہ رب العالمین نے آسمان تو اپنے پیغمبر نو نبوت دے کے مبعوث فرما دیتا ہے تے پھر میں کہنا چاہنا میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے آئے لوگانو رہن سہن دا والا آیا میرے آقا دنیا تے آئے لوگانو اپنے پروردگار دی پہچان ہو گئی میرے پیغمبر دنیا تے تشریف لے کے آئے لوگانو ایک دوسرے دا ادب احترام آ گیا میرے آقا دنیا تے تشریف لے کے آئے لوگانو ماں باپ دی عزت وقار دا ول دس گئے میرے محترم پیارے بھائیو تائیں تے اقبال آکھیا کردا سی او حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا استے چہروں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا جے انج نہیں نہ سمجھ آئی اردو اندر کو میرے پنجابی بابے بھی بیٹھے نے میرے بزرگ بیٹھے نے میں پنجابی اندر انج ترجمہ کر لینا میں آکھنا چاہنا وا مکے چن چڑھے آ جگ لو ہوئی
او مکے چن چڑھیا جگ لو ہوئی سونا کفر دی رات مکان آیا اور راہ پلیا جاندیاں رائیانو اور راہ پلیا جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان آیا تے پھسے ہوئے گناہاں دی وچ دل دل اور پھسے ہوئے وچ گناہاں دی دل دل باؤں پھاڑ مشفق بنے لون آیا اور سانو دیو مبارکاں ویان لوگو اور سانو دیو مبارکاں ویان لوگو سازے ستے نصیب جگان آیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دنیا تے تشریف لے آئے ہون پتا چلے گا آمد مصطفیٰ کتنی ضروری سی نبی پاک علیہ السلام دی شان مقام عظمت سننا کتے قرآن آندہ ہے فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قالوا أأقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ پاک دا قرآن آ گیا ہے اللہ رب العالمین فرما رہے نے اللہ پاک نے نا عالم ارواح اندری مجلس لگا لئیے تے اللہ رب العالمین تے مخاطب کنہ نو کیتا ہے عام لوگاں نو مخاطب نہیں کیتا وی آئی پی لوگ رب دے سامنے بے کے اللہ پاک دا خطاب پہ سن دینے اور نبیاں نو خطاب ہو رہے ہیں شان نبی پاک علیہ السلام دی عظمت اور مقام تے رب خطاب کر رہے ہیں اور نبیاں نو خطاب سنایا جا رہے ہیں آوازم دیئے اللہ فرمان دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ فرمایا اللہ پاک نے اپنے نبیوں کو پختہ وعدہ لے لیا وعدہ کی لیا اللہ فرمان دینے اے میرے نبیو میں تانوں نبوتاں دے دیا میں تانوں شریعتاں دے دیا میں تانوں کتاباں دے دیا میں تانوں امامتاں دے دیا میں تانوں خطابتاں دے دیا لیکن ثم جاءکم رسول پھر اسے دوران ہی میرا نبی آ جائے اسے دوران میرا پیغمبر آ جائے تو ساں اپنیاں نبوتاں دا سکہ نہیں چلانا تو ساں اپنیاں امامتاں دا سکہ نہیں چلانا تو ساں اپنیاں خطابتاں دا سکہ نہیں چلانا بلکہ رب العالمین نے اج کر کے اعلان فرمایا میرے نبیوں میں تانوں نبوتاں دیاں گا تانوں میں کتاباں دیاں گا تانوں میں شریعتاں دیاں گا تانوں میں نبی بناواں گا تانوں میں رسول بناواں گا لیکن جدوں میرا کالی کملی والا نبی آ گیا محمد صلی اللہ علیہ وسلم تساں اپنیاں نبوتاں چھڈ جانیاں تساں اپنیاں خطابتاں دا سکہ نہیں چلانا تساں اپنیاں رسالتاں دا سکہ نہیں چلانا عرشاں والے ربا پھر کرنا کیے فرمایا سب کچھ چھڈ کے تے اس نبی دا تابعدار بن جانا ہے
ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلکم اصری۔ میرے پیاریو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دنیا تے آندیاں خبراں اللہ پاک نے دنیا تے پیدا ہون تو پہلو ہی اللہ نے نبیاں دے اندر میرے نبی دی شان دے متعلق گفتگو فرما دیتی ہے۔ میرے پیاریو میرے عزیز بھائیو تے میرے عزیز دوستو، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو صحابی پوچھدا ہے اللہ دے نبی جی تسی کدوں دے نبی ہو؟ میرے مسند احمد دی حدیث ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرما بیلیا میں ادوں دا نبیاں جدوں دا اللہ نے آدم دی مٹی نو ہجے گن کے رکھیا سی، اللہ پاک نے ادوں ہی مینوں نبوت تے ختم نبوت دا تاج پہنا چھڑیا سی۔ پھر میں کہہ جاواں بابا سمسام تڑپیا اپنی محبت دا انداز تے آندا کیے آندا کاف گن دیاں منزلاں جے پئیلیاں سن او کاف گن دیاں منزلاں جے پئیلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی اور رب نے لکھ دیتا ختم رسالتاں دا اور رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی ہجے گوئی ہوئی سی اور آیا سارے جہان دا چن بن کے اور آیا سارے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام مٹی نو پاگ لگے سمسام مٹی نو پاگ لگے جیڑی مدداں دی اگے موئی ہوئی سی۔ کوئی گال نہیں سپیکر چل پینا ازمائشاں بندیاں تے ہوندیاں کوئی گال نہیں تسی ادھر میرے والے دیکھو میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم وعدہ ہو گیا وعدہ نبیاں نال اور نبیوں وعدہ کر لو کہ کالی کملی والا نبی آ گیا تے اسیں اپنیاں امامتاں چھڑ دیاں گے شریعتاں چھڑ دیاں گے کتاباں چھڑ دیاں گے۔ اللہ پاک نے پھر وہ وعدہ یاد کروایا پورا کر کے وکھایا۔ مسجد اقصی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو معراج ہون لگی ہے بس اشارہ کرنا چاہنا شان مصطفیٰ تے جمعہ سنن آئے ہو میرے پیارے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو معراج ہون لگی ہے مسجد اقصی دے اندر اللہ پاک نے تمام انبیاء نو جمع کیتا ہویا ہے۔ آج نبی کھڑے نے میں آدم آندے ہون گے میں صفیح اللہ آج نماز میں نبیاں نو پڑھاواں گا ابراہیم آندے ہون گے میں خلیل اللہ وہاں آج نماز میں نبیاں نو پڑھاواں گا اسماعیل آندے ہون گے میں ذبیح اللہ وہاں آج میں نماز نبیاں نو پڑھاواں گا عیسیٰ آندے ہون گے میں روح اللہ وہاں آج میں نبیاں نو نماز پڑھاواں گا۔ آسمان تو آواز آندی ہے اللہ فرمان دینے اور نبیوں اپنا عالم ارواح والا وعدہ یاد کر لو تو ساکھیا سی جدوں نبی آ گیا اسیں اپنیاں امامتاں چھڑ دیاں گے اسیں اپنیاں خطابتاں چھڑ دیاں گے اسیں اپنیاں شریعتاں چھڑ دیاں گے۔ اور میرے پیاریو پھر میں انج ترجمہ کرنا چاہنا او یا رد کی تی جبریل سوہنے نو آکے او یا رز کی تی جبریل سوہنے نو آکے چلو یا کرب دا پیغام آ گیا ہے او سواری لئی درتے ہے برا کے آیا تے باگاں پھڑن نو غلام آ گیا ہے او جاک ساچ پہنچے محمد پیارے او جاک ساچ پہنچے محمد پیارے
کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا تا جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے نبی پاک علیہ السلام میرے پیاریوں میرے عزیز بھائیوں عزیز دوستو گل ہو رہی شان مصطفیٰ نبی پاک علیہ السلام دی عظمت میرے پیغمبر دی شان میرے پیغمبر دا مقام اللہ پاک نے میرے نبی دیاں انیاں شاناں انہاں مقام میرے نبی نو عطا کر دیتا ہے کتے اللہ اپنے نبی دیاں انج صفتاں بیان کر رہے ہیں آوازم دیے فرمایا یا ایوہ النبیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اور قرآن آ گیا نبی دیاں صفتاں پورا قرآن ہی اللہ پاک نے نبی دی نعت بنا کے میرے نبی دے سینے تے نازل کر دیتا ہے فرمایا اے نبی یا ایوہ النبیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا منیرا اور قرآن کی ڈام مٹھا ہے فرمایا میرے نبی دیاں صفتاں بیان ہو رہی ہیں اللہ فرمان دینے اے نبی فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اے میرے سونے پیغمبر اسا تانو شاہد بنا کے بھیجے ہے کتے فرمایا وَمُبَشِّرًا محبوب سوڑے اسا تانو مبشر بنا کے بھیجے ہے مبشر دا کی معنی ہے خوش خبریاں دین والا بنا کے بھیجے ہے میرے آقا علیہ السلام نے پھر لوگانو خوش خبریاں دیتیاں آؤ میں ایک دو خوش خبری اپنے نبی دی توڑے تک بھی پہنچا دیاں کیونکہ میرا نبی مبشر بن کے آیا ہے میرا نبی مبشر بن کے آیا ہے نبی پاک علیہ السلام دی حدیث پاک ذہن نشین کر کے لے جایا جے نبی پاک علیہ السلام نے فرمایا من قرأ آیت الکرسی دبر کل صلاۃ مکتوبۃ لم یمنعہ من دخول الجنت الا الموت میرے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ ہر فردی نماز تو بعد آیت الکرسی دی تلاوت کر دے آقا فرمان دینے انہوں جنت جان تو صرف اور صرف موت روک دیئے مانا کی بنیا اتنوں بندے دی جان نکل دیئے اتنوں اللہ جنت دے سارے پھاٹکی کھول چھڑ دائے اور میرے نبی نے خوش خبریاں دیتیاں پڑھیا کرو نماز پڑھ کے تے نکلن دینا کریا کرو بہ جایا کرو آیت الکرسی پڑھیا کرو ثواب پڑھا ہے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو عزیزو ایک اور خوش خبری نبی پاک علیہ السلام دی سنا دیا میرے آقا علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ وضو کردا ہے سنت دے مطابق وضو کردا ہے اچھے طریقے نال وضو کردا ہے آپ فرمان دینے وضو کرن تو بعد پھر دعا پڑھتا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ اللہم جعلنی من التوابین و جعلنی من المتطہرین فرمایا بندہ دعا پڑھ دے دعا پڑھی آسمان تو آواز ہوندی ہے فتحت لاؤ ابواب الجنت ثمانیہ یدخل من ای یشاء بندہ وضو کر دے وضو تو بعد یہ دعا پڑھ دے فرمایا اللہ پاک اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول چھڑ دے جتھوں جائے گا رب دیاں جنتاں چ داخل ہو جائے گا وہ جنت دے 8 دروازے ہی کھل گئے
اے میرے نبی نے خوشخبریاں دیتیاں مبشر بن کے آئے میرے نبی مبشر کی بن کے آئے مبشر بن کے آئے وَنَذِيرًا تے میرے آقا جہنم تو ڈران آئے اللہ دے غضب تو ڈران آئے قیامت دیاں ہولناکیاں تو ڈران آئے میرے آقا علیہ السلام گناہاں دی سزا تو ڈران آئے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو کتے نبی دیاں صفتاں بیان ہو رہی ہیں فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ پاک فرمان دینے آقا علیہ السلام دے قلب اطہر تے قرآن آ گیا ہے فرمایا محبوبہ اساں تانوں اللہ دی طرف دعوت دین والا بنا کے بھیجے ہے اساں تانوں چراغ بنا کے بھیجے ہے اساں تانوں سورج بنا کے بھیجے ہے اساں تانوں چن بنا کے بھیجے ہے او پیارے او ایک آسمان دا چن ہے تے ایک آسمان دا سورج ہے میں انا آسمان دے سورج دی اتنی اہمیت ہے اگر سورج طلوع نہ ہوئے اگر سورج طلوع نہ ہوئے تے دنیا دے اتے ہمیشہ واسطے اندھیرے چھا جان دنیا ایک اندھیر نگری بن کے رہ جائے آسمان دے سورج دی اتنی اہمیت ہے میرا نبی بھی سورج بن کے آیا ہے میرے آقا علیہ السلام جہالت دیاں طریقیاں نو روشنیاں اندر تبدیل کرن واسطے آئے نے ایک آسمان دا سورج ہے جویں جویں بندہ دے نیڑے جائے گا اوویں اوویں سڑدا جائے گا ایک مدینے دا سورج ہے ایک آمینہ دی لال علیہ السلام نے ایک تیری میری سرکار نے اللہ پاک نے ایک سورج میرے نبی نو بنا کے مکے مدینے اندر بھیجے ہے وہ بھی سورج ہے آسمان دے سورج وال جاؤ گے تے سڑ جاؤ گے مدینے دے سورج وال جاؤ گے تے صدیق دی طرح چمک جاؤ گے اور میرے محترم پیار ایویں نہیں اللہ پاک نے اپنے نبی نو سورج دے نال تشبیہ دیتی اور جی میں سورج چڑھے تے اندھیرے مکدے نے نبی پاک علیہ السلام سورج بن کے آئے تاکہ دنیا دے اتوں جہالتاں دا اختتام کیتا جائے جڑیاں جہالتاں میرے نبی پاک علیہ السلام دے آن تو پہلو سن کیڑیاں جہالتاں اور لوکی پوج دے پئے سن قبرانو لوکی پوج دے پئے سن قبرانو نالے حجرانو نالے شجرانو او اینا در در تے پونجاریانو سونا ایک در تے جکان آیا کائنات دا بن کے امام آیا نبی پاک علیہ السلام میرے آقا علیہ السلام کائنات دے امام بن کے تشریف لے کے آئے اور ودے حوصلے کل کم زوران دے اور ودے حوصلے کل کم زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے اور ودے حوصلے کل کم زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے سونا دکھیاں نو گل لاؤن آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا سچا امام آیا کائنات دا کلا امام آیا او بچیاں روندیاں تے کر لاندیاں نو او بچیاں روندیاں تے کر لاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی او بچیاں روندیاں تے کر لاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اینا بے کس تے مظلوماں لئی او اینا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا بن کے امام آیا
نبی پاک علیہ السلام میرے آقا دنیا تے تشریف لے کے آئے، جا حالتاں دا اختتام ہو گیا ہے۔ سمجھو میرے نبی دے آمد دا مقصد سمجھئے میرے عزیز بھائیو، میرے عزیز دوستو، جے آج بھی تیرے میرے گھر چوں جہالت نہیں موکدی، یہ مطلب ہے اساں نبی دے آن دا مقصد نہیں سمجھیا۔ میرے عزیزو، نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد سمجھئے، جہالت دا اختتام ہو رہا ہے، رب دی پہچان ہو رہی ہے۔ نبی پاک علیہ السلام میرے بال ویکھیا جے، میرے بال تکیا جے، آج میں سید بخاری مسلم دی حدیث پڑھنی چاہنا، آج میں نبی پاک دی شان کسی اور ڈھنگ اندر بیان کرنی چاہنا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث پاک تے غور کرے آجے، حدیث متفقن علیہ، بخاری چوی موجود ہے، مسلم چوی موجود ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرمان دینے فضلتو علی الانبیاء بستن، فضلتو علی الانبیاء بستن، آپ فرمان دینے اللہ پاک نے منو نبیاں تے فضیلت دیتی 6 چیزاں دا کر کے، یعنی اللہ نے منو 6 چیزاں انج دیاں عطا کیتیاں، جیڑیاں 6 چیزاں اللہ نے میرے تو پہلو کسے نبی نو بھی عطا نہیں کیتیاں۔ وہ 6 چیزاں عطا کیتیاں نبی پاک نو، تے نبی تو پہلو کسے نو نہیں عطا کیتیاں۔ کیڑیاں کیڑیاں چیزاں ادھر غور کرے آج، فرمایا اوتی تو جوامی الکلیم، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک نے منو جامع کلمے عطا کیتے۔ جامع کلمے مطلب کیے، مطلب یہ لفظ چھوٹا جیا ہے، او دا معنی بڑا وسیع ہے۔ اوتی تو جوامی الکلم، جامع کلمے عطا کیتے، انج کہہ لو کوزے اندر میرے نبی نے دریا بند کر چھڑیا۔ میں ایک مثال دے کے گل لگے توراں، نبی پاک علیہ السلام دی حدیث، آپ نے فرمایا الدین النصیحہ، لو ایدی ایک گل جے مانا بڑا بڑا ہے، اے جامع کلمے اللہ نے اپنے نبی نو عطا کیتے نے، نبی تو پہلو کسے نو عطا نہیں کیتے۔ نمبر 2 فرمایا وَنُصِرْتُ بِالرُّعْبِ مَسِيرَةَ شَهْرٍ، نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ پاک نے دشمن دے ہوتے 1 مہینے دی مسافت ہے، میرا دشمن تے روب تاری کر دیتا ہے۔ مطلب کیے میں ہجے 1 مہینہ دور ہونا وا، دشمن میرے نام تو پہلو ہی ڈرن لگ پیندا ہے، پہلو ہی خوف کھان لگ پیندا ہے۔ یعنی 1 مہینہ سفر کر کے تے دشمن دے علاقے جو پہنچنا، 1 مہینہ لگنا سفر کرن پہنچن تے، ایڈی لمبی مسافت، طویل مسافت، تے دشمن نو پتہ چلدا ہے تو پہلو ہی اودے دل اندر روب نبی پاک دا بیٹھ جاتا ہے۔ اے اللہ نے پہلو نبیاں نو نہیں دیتا، یہ خاص میرے نبی نو اللہ پاک نے صفت اور خوبی عطا کی تھی۔ آئیے گا ذرا سنیے، نمبر 3 فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ پاک نے امت محمدیہ دے ہوتے اپنے نبی دے ہوتے مال غنیمت نو حلال کر چھڑیا۔ مال غنیمت حلال ہو گیا، پہلیاں امتاں دے ہوتے مال غنیمت حلال نہیں سی ہویا کردا، مال غنیمت پکڑیا جاندا، انہوں ایک پہاڑی دی بیگ سیڈ تے رکھ دیتا جاندا، آسمان تو آگ ہوندی اس سارے سامان نو جلا کے تے راک کر کے تے خاکستر کر دیندی۔ لیکن جدوں باریاں آمینہ دلال علیہ السلام دیاں آئیاں، جدوں باریاں سراج منیر دیاں آئیاں، جدوں باریاں بدر الدجا دیاں آئیاں، جدوں باریاں شیمہ دے ویر دیاں آئیاں، جدوں باریاں حلیمہ دے صاحبزادے دیاں آئیاں، آسمان تو آواز ہوندی ہے، اللہ فرمان دینے محبوب سونیا آج قانون بدلیا جائے گا، آج اصول بدلیا جائے گا، آج ضابطہ بدل دیتا جائے گا۔ ضابطہ کی بدلیا گیا ہے، فرمایا پہلیاں امتاں تے مال غنیمت حلال نہیں سی، آج تو بعد امت محمدیہ تے نبی پاک دی امت دے ہوتے رب نے مال غنیمت نو حلال کر چھڑے آئے۔ یسألونک عن الانفال قل الانفال للہ والرسول فاتقوا اللہ واصلحوا ذات بینکم واطیعوا اللہ ورسولہ لعلکم ترحمون۔
نبی پاک علیہ السلام دے قلب اطہر تے قرآن آ گیا ہے۔ اور میرے پیارے اور میرے عزیز دوستو ادھر میرے وال تک آجے، مال غنیمت حلال ہو گیا نبی پاک دے تے آپ دی امت تے۔ پہلو اللہ پاک نے کسے نبی نو خوبی عطا کیتی، کسے نو عطا نہیں کیتی، کسے نبی دی امت نو اے خوبی عطا کیتی، اے نہیں عطا کیتی گئی۔ نمبر 4 نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ علیہ السلام فرمان دے رہے، آپ فرمان دے رہے وَجُعِلَتِ الْأَرْضُ مَسْجِدًا وَطُهُورًا وَجُعِلَتِ الْأَرْضُ مَسْجِدًا وَطُهُورًا۔ فرمایا اللہ پاک نے ساری زمینوں ساڑھے واسطے مسجد بنا دیتا ہے، یعنی انج سمجھئے گا یہودی دی عبادت اپنے کنیسے تو باہر نہیں ہوندی، عیسائی دی عبادت اپنے گرجے تو باہر نہیں ہوندی، مجوسی دی عبادت اگ تو بنا نہیں ہوندی، ہندو دی عبادت اپنے مندر تو بنا نہیں ہوندی، سکھ دی عبادت اپنے گرو گھنٹال تو بنا نہیں ہوندی۔ لیکن جدوں واریاں امت محمدیہ دیاں آئیاں، کائنات دے سرتاج دیاں آئیاں، اللہ پاک نے فرمایا، اللہ فرمان دے نے فرمایا تہاڈا امتی اگر کسے ویلی دے وے دور ٹھہرا دے وے، کتے ڈیرے تے گیا کتے جنگلاں دے اندر نماز دا ٹائم ہو گیا، میں ساری زمین نو دے واسطے سجدہ گاہ بنا دیتا ہے، وضو کر کے 2 رکعتاں نماز پڑھ لوے قبول میں رب کر لواں گا۔ یہ صفتاں خوبیاں اللہ پاک نے اپنے نبی نو عطا کیتیاں نے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوست، اب بس نا چند پار جڑیاں 5-6 چیزاں نے گندگی والیاں، حمام ہو گیا، واش روم ہو گیا وغیرہ وغیرہ، انہاں جگہ تو ہٹ کے جتھے مرضی نماز پڑھے اللہ قبول کر لیندا ہے۔ اللہ پاک نے ساری مسجد نو پاکیزہ بنایا ساڈے واسطے، مسجد اور سجدہ گاہ بنایا ساڈے واسطے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم پھر کہہ جانا، میں نو کہنا پائے گا، میں کھنا چاہنا حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ اور جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو، اور جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو، سین لایا سہن نبی دے فرمان نو، سین لایا سہن نبی دے فرمان نو، چھوڑ پراں تو پراں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ اوے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے، اوے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے، حیدر کرار سانو جان تو پیارے نے، حیدر کرار سانو جان تو پیارے نے۔ ہوئے جنتی نواب نے نواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ اور محشر دے دن جدوں توپ نے ستاونا ہے، اور محشر دے دن جدوں توپ نے ستاونا ہے، آمینہ دے لالے اتھے کم ساڈے آنا ہے، آمینہ دے لالے اتھے کم ساڈے آنا ہے۔ اللہ میرے غلام نے حساب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ او خزینے آدھی بات نہ نگینے آدھی بات کر، او خزینے آدھی بات نہ نگینے آدھی
بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر، چھوڑ پراں تو پراں چھوڑ پراں ذکر گلاب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث پڑھ رہے ہیں، 6 چیزاں دا تذکرہ کرنا، کنیاں ہو گئی ہیں؟ ہاں 4 چیزاں ہو گئی ہیں۔ 5ویں چیز نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرما دینے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً۔ نبی پاک علیہ السلام فرمان دینے اللہ پاک نے منو تمام انسانیت واسطے نبی بنا کے بھیجے ہے۔ پہلو جننے بھی نبی آیا کر دے سن، کوئی ایک قوم دا نبی ہے، کوئی ایک بستی دا نبی ہے، کوئی ایک قبیلے دا نبی ہے، کوئی ایک شہر دا نبی ہے، کوئی ایک ملک دا نبی ہے۔ جدوں واریاں میرے پیغمبر دیاں آئیاں، آسمان تو قرآن آ گیا، فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ فرماندے نے اساں تانو تمام انسانیت واسطے نبی بنا کے بھیجے آئے، او کوئی بستیاں تے شہراں دا نبی، او کوئی بستیاں تے شہراں دا نبی، میرا سونا نبی دو جگ دا نبی، مشرق دا نبی مغرب دا نبی، ساڈا سونا نبی سارے جگ دا نبی، سارے جگ دا نبی، سونا رب دا نبی۔ نبی پاک علیہ السلام اے اللہ پاک نے پوری انسانیت واسطے پیغمبر بنا کے میرے نبی نو مبعوث فرمایا، کتے آوازم دیے وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ پاک نے تمام جہان واسطے میرے نبی نو رحمت بنا کے بھیجے ہے، کتے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ۔ نبی پاک علیہ السلام دیاں گلاں بیان پیا کرنا، میں اپنے پاک پیغمبر علیہ السلام دیاں خوبیاں تواڈے سامنے ذکر پیا کرنا، نبی دی شان پیا بیان کرنا، نبی دے اون دا مقصد دسنا چاہنا۔ اللہ پاک نے ایڈا عظیم نبی سانو عطا کیتا ہے، ایڈا اعلیٰ نبی سانو عطا کیتا ہے، ایڈا اونچا نبی سانو عطا کیتا ہے۔ جے اس نبی دے تابعدار نہ بنیے پھر مقصد نہیں حل ہویا میرے نبی دے آن دا۔ جے نبی پاک دی گل نہ منیے پھر نبی پاک دے آن دا مول نہیں پایا گیا۔ جے اسی اپنے گھراں اندروں اپنے دلاں اندروں جہالتاں ختم نہ کریے پھر میرے نبی دے آن دا مقصد پورا نہیں ہویا۔ اوے میرے پیاریا پھر میرے نبی دے آن دا تو تے میں مقصد نہیں جانیا۔ جے اسی اپنے ماں باپ دے تابعدار تے فرما بردار نہ بنے پھر مینوں دس کی مول پایا میرے نبی دے آن دا، کی مول پایا آمد مصطفیٰ دا۔ جے تو اپنی ماں بہن دا احترام تے ادب کرنے والا نہ بنیا مینوں دس تو کی مول پایا میرے پیغمبر دی شریعت دا، تو کی مول پایا میرے نبی دے دنیا تے آن دا۔ جے تو اپنے گھراں دے اندروں آج بھی قبر پرستی شجر پرستی درخت پرستی ختم نہ کیتی تے مینوں دس تو کی مول پایا میرے نبی دے آن دا۔ اللہ دا واسطہ جے
اپنے دلاں اندروں جہالتاں ختم کر دیو اللہ دا واسطہ جے اپنے ذہناں اندروں جہالت ختم کر دیو اپنے گھراں اندروں جہالتاں ختم کر دیو میرے محترم پیارے بھائیو عزیز دوستو چھویں چیز میں دسن لگا نبی پاک دی عظمت شان دے نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرمان دینے وا ختم بالنبیون فرمایا اللہ پاک نے منو تمام نبیاں دا سردار بھی بنایا تے اللہ پاک نے منو ختم نبوت دا تاج بھی پہنایا اے شان اے مقام میرے نبی دا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو میرے نبی آخری نبی بن کے آئے پہلے نبیاں نو اللہ نے ایک ایک تاج دیتا ہے نبوت والا تاج لیکن میرے آقا علیہ السلام نو اللہ نے 2 تاج پہنائے نے ایک نبوت دا تے دوجا ختم نبوت دا تائیں تے قرآن بول دے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نو اللہ نے ختم نبوت دا تاج پہنایا اوے دنیا دے ہوتے نبی دی ختم نبوت دے حوالے نال کسے قسم دا کوئی کمپرومائز نہیں کیتا جا سکدا کوئی سمجھوتا نہیں کیتا جا سکدا کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا سلاسونا دجالونا کلہم یزعم انہو نبی اللہ وانا خاتم النبیین لا نبی بعدی نبی پاک علیہ السلام نے فرمایا میرے تو بعد 30 جھوٹے دجال مکار آن گے نبی ہون دا دعویٰ کرن گے جھوٹے ہو سکتے نے دجال ہو سکتے نے مکار ہو سکتے نے پر نبی نہیں ہو سکتے میں اللہ دا نبی ہاں میں آخری نبی ہاں میرے تو بعد قیامت آ سکتی ہے پر نواں نبی آ سکتا نواں نبی نہیں آ سکتا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو نواں نبی نہیں آ سکتا صحابہ بڑیاں قربانیاں دیتی نبی پاک دنیا تو ٹر گئے سن 11 ہجری حضرت ابوبکر صدیق دا دور ہے مسیلمہ کذاب ہے نبی ہون دا دعویٰ کر دیتا ہے حضرت ابوبکر صدیق نے 24,000 صحابہ دا لشکر بھیجے ہے یمامہ اندر جنگ یمامہ ہوئی ہے اور اس جنگ دے اندر مسیلمہ کذاب جڑا جھوٹا نبی ہون دا معادلہ دعویٰ کردا سی اس لائن نو قتل کیتا گیا اور اس جنگ دے اندر نبی دے 1200 صحابہ شہید ہوئے اور جنہ دے وچوں اکثر بیشتر حافظ قرآن سن صحابہ نے انیاں وڈیاں قربانیاں دے کے دسیا کہ سارا جگ قربان کیتا جا سکتا ہے نبی دی ختم نبوت حرف نہیں ہون دیتا جا سکتا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو نبی پاک خاتم النبیین اونچی بولو نبی پاک خاتم النبیین میرے آقا آخری نبی بن کے آئے پھر میں گل کرنا تے گل مکا دیاں ہو ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ہاں ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے او کر دے وے اگر جے کوئی دعویٰ نبوت
نبوت دا ہو کر دے وے اگر جے کوئی دعوی نبوت دا صدیق جیا لوگو کردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے او تے تن دیاں لیراں وی صدیق نے آکھیا سی او تے تن دیاں لیراں وی صدیق نے آکھیا سی آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے ہو ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے او اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی او اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی رب آکھیا نبیاں دا سردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے او کر دے وے اگر جے کوئی دعوی نبوت دا ہو کر دے وے اگر جے کوئی دعوی نبوت دا صدیق جیا لوگو کردار ضروری ہے او غلامان محمد لئی ساڈی جان بھی حاضر ہے او غلامان محمد لئی ساڈی جان بھی حاضر ہے او غلامان محمد لئی ساڈی جان بھی حاضر ہے پر گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ پاک آپ دی آمد دا مقصد سمجھ کے اللہ زندگی گزارن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ.